اللہ تاجدار ختم نبوت محبوب کریم آقا دے غلامو غازی ملک ممتاز حسین قادری کو کون جاندا ہے او یار آئے تے سپاہی ہیں غازی ملک ممتاز حسین قادری صاحب یارو کوئی عالم نہ ہے کوئی فاسق نہ ہے کوئی زاہد نہ ہے محبوب کریم آقا دے غلامو حضور دی عزت تے دتا سی پہرا رب کریم نے دکھا دتا ہے 60 لاکھ بندہ اور جنازے دے اندر آئے تے علامہ فاطم حسین رضوی صاحب انہاں دے قدم چومتے بیٹھن لوکاں پچھا کیتے حضور خیر تے ہے تسا عالم دین وقت محمد عالم وقت محمد مجدد تسا قدم چومتے بیٹھن علامہ فاطم حسین رضوی صاحب نے فرمایا یارو اسا نہیں میں گالی کرندے رہ گئے سے غازی ملک ممتاز حسین قادری صاحب تے بازی لے گیا محبوب کریم آقا دے غلامو وقت دین تے نکلو اج دین تے وقت اج کہہ جے گالی نہ سنو یقینا حضور تے دین واسطے کھڑے تھی ونو جنہ حضور تے دین نال کیتی وفا جنہ حضور تے دین نال کیتی محبت یقینا اج بھی قبراں چ دینیا پئی ہیں حضور تے دین واسطے کھڑا تھی ون کیونکہ تاریخ لبیک یا رسول اللہ کوئی او تاریخ نہیں کہہ تاریخ تے نواز شریف دا ہتھ ہے کہہ تاریخ تے عمران خان یقیناً بیت اے تاریخ ہے جدو تے خود رسول اللہ دا ہاتھ لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت او جنہ دین دے نال وفا کیتی ہے او جنہ دین دے نال بغاوت کیتی ہے آ سن حضرت امام ربانی مجدد الفسانی پر میں نے میں جنت دا معائنہ کیتے جنت دا معائنہ کیتے تے پر میں نے بل میں جہنم دی طرف آئی مجدد الف ثانی امام ربانی فرمایا میں جہنم دی طرف آیا فرمایا کہ میں حضرت مالک دروغ جہنم